انتہائی واجب الاحترام معزز محترم سامعین حضرات، ایک ادنا جے انسان تو لے کے نبی دی ذات اقدس تک سب نو پالن والا صرف اللہ ہے۔ اس پالن دے معاملے کافر اور مسلمان دی اللہ دے ہاں کوئی تمیز اور فرق نہیں۔ جڑا رب کو مانتا ہے انہوں بھی اللہ ہی پالتا ہے، اور جڑا نہیں مانتا انہوں بھی اللہ ہی پالتا ہے۔ ایک بندہ اگر ساری زندگی اللہ تعالیٰ دی ایک گل بھی نہ منے، اللہ پاک رزق دا دروازہ اودا بھی بند نہیں کرتا۔ رزق اور پالن کا ذمہ اللہ نے اپنے ذمے لے۔ امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تو پہلے دے جڑے نبی سن، انہاں نبیاں چوں دو نبیاں دا ذکر قرآن کریم نے فرمایا کہ انہاں دی پرورش اور انہاں دا بچپن کیویں گزریا۔ مثال کے طور پہ جو میں قرآن مجید کی آیت پڑھی، فرعون نے آکھیا بھئی میں موسیٰ کو پیدا نہیں ہون دینا، اللہ پاک نے فرمایا کہ تسی جنہ مرضی زور لا لو میں موسیٰ کو پیدا کراں گا۔ فرعون نے کہا اگر موسیٰ پیدا ہو گیا تو میں انہوں زندہ نہیں رہن دینا۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ تسی جنہیں مرضی بچے قتل کرو، اگر میں موسیٰ تیرے گھر دے وچ رکھ کے جوان نہ کراں تو مینوں بھی رب نہ کہہ۔ قرآن مجید دی سورہ قصص وچ اللہ پاک نے اس ساری تفصیلات کو بیان فرمایا کہ جدوں حضرت موسیٰ علیہ السلام دی امی نے اس اپنے بچے نو صندوق وچ پایا، ہن اگر سارے ایتھے ہی ذرا سبحان اللہ سناؤ تے بہت جملہ کہنا نبی جس صندوق وچ ہوئے اللہ تعالیٰ او دا قرآن وچ ذکر کر دے۔ اس تابوت اور صندوق نو کوئی قرآن چوں نہیں کٹ سکتا۔ نبی اگر تابوت صندوق آ جائے تو وہ صندوق قرآن بن گیا، اور کملی والا اگر عائشہ صدیقہ دے حجرے وچ آ جائے تو عائشہ دا حجرہ بھی اللہ دا قرآن بن جائے۔
ماں نے کیا پروردگار میرا لخت جگر، میرا نور نظر، میرا بچہ، میری اکھاں دا نور، میرے دل دا سرور سمندر دے لہراں دے حوالے۔ اللہ پاک نے فرمایا موسیٰ ساڑھے حکم تو بغیر سمندر دے پانی دی مجال نہیں کہ وہ کسے نو ڈوبے۔ ڈوبنا اور تارنا ایک پانی دی صفت اور خاصیت اور شان نہیں، ڈوبنا اور ڈوبیا نو تار دینا یہ صرف بولو بھائی اللہ کا کام ہے۔ تو اپنے اس بچے نو قابو سلوک وچ رکھ کے لہراں دے حوالے کر، میرا تیرے نال وعدہ کہ اینو میں تیرے تک بھی پہنچاواں گا اور ایدے سر تے میں رسالت اور پیغمبری دا تاج بھی سجاواں۔ پھر وہ سلوک جدو پکڑے آتے آیا فرعون دے دربار وچ۔ ہن جے سبحان اللہ کرو تو میں قرآن دی آیت دا ترجمہ کروں، سارے مل کے بولو کھولے آنا وہ سلوک نو تے سلوک کے صرف بچہ نہیں، نبوت دا پھول سبحان اللہ۔ موسیٰ نے دیکھیا کہ انہیں آکھیا انہوں بھی قتل کرو، تے موسیٰ علیہ السلام نو جدو حضرت آسیہ نے دیکھیا، قرآن کہتے ہیں وَقَالَتِ امْرَأَتُ فِرْعَوْنَ قُرَّتُ عَيْنٍ لِّي وَلَكَ، بیوی نے آکھیا میرے سرتاج اے بچہ انہوں ویکھ کے تے ایدہ پیار میرے دل نے چاہ گئے، اے میری بھی اکھاں دی ٹھنڈک بنے گا، تیری بھی اکھاں دی ٹھنڈک بنے گا، لا تقتلوہ، انہوں قتل نہیں کرنا۔ بادشاہت دے ہے سی فرعون کول پر اولاد کوئی نہیں، بیوی نے آکھیا عسا ان ینفعنا او نتخذہ ولدا وہم لا یشعرون، ابا انہوں اپنا پتر بناواں گے، جوان ہوئے گا، سانو دے ذریعے فائدہ پہنچے گا، اور رب کہندا ہے انہاں نوں پتہ بھی نہیں سی، شعور بھی نہیں سی کہ اے ہوئی بچہ بڑا ہو کے موسیٰ علیہ السلام فرعون دی تباہی اور بربادی دا ذریعہ بنے۔ پھر جدو چکیا نا دائیاں نے اپنے اپنی چوریاں حضرت موسیٰ ہر دائی ہر عورت دی یہ کوشش کہ موسیٰ میرا دودھ پیوے، لیکن اللہ پاک نے مسئلہ سمجھایا کہ نبی نہ کبھی ناپاک چوری چاہے گا تے نہ کبھی کسے ناپاک عورت دا دودھ پیوے گا۔ اللہ پاک نے اپنے نبی نئی چوریاں دا بھی انتخاب فرمایا اور دودھ دا بھی انتخاب فرمایا۔ ہر عورت دی کوشش کہ موسیٰ میرا دودھ پیوے، لیکن نبی رزق دے معاملے اتنا حساس ہوئے کہ نبی دے دہنے مبارک اچ کبھی مشکوک رزق دا ایک ذرہ بھی نہیں آ سکتا۔ ساریاں کوششاں کر رہی ہیں کہ دودھ پلائیے، لیکن وہ منہ نہیں کھول گا۔ حضرت موسیٰ علیہ السلام دی بہن نے جدو بیٹھیا تے کہنے لگیاں حل ادلکم، میں دساں ایک عورت دا ایڈریس کہ جدو اے موسیٰ دی چوری چ جائے گا
تے او دا دودھ پیوے گا۔ انہاں کہا دسو، او حضرت موسیٰ علیہ السلام دی ہمشیرہ اپنی ماں کو گئی تے کہن لگی چھیتی کر نظر کرم ہوئے۔ آئی حضرت موسیٰ دی والدہ تے چکیا اپنے نشتے جگر نو، اگر سبحان اللہ کہو تے گھر جملہ گیا۔ مفسرین لکھ دے نے کہ حضرت موسیٰ نے اکھ کھول کے انہاں عورتاں وال بھی نہیں ویکھیا، کیوں اگر نبی کسے وال ویکھ لوے نا پھر اللہ نے وہ دے تے کوئی رحم تے کرم کرنا ہی پہ جائے۔ تے ادھروں جدو ماں نے آ کے چکیا تے موسیٰ نے کھولی آنکھ تے کہن لگے باقیاں چوڑیاں اس چوڑی ورگی نہیں تے اے میری ماں دی چوڑی باقی عورتاں دی چوڑیاں ورگی نہیں، اے میری ماں بھی پاک یعنی چوڑی بھی پاک، دودھ پی لیا۔ فرعون نے آکھیا اور خرچہ ساڑا، دودھ تو پلا۔ رب کہندا اے ہے موسیٰ نبی دی پرورش جڑی قرآن نے دسی ہے کہ وہ فرعون دے مال اور فرعون دے خرچے تے موسیٰ نبی دی پرورش ہوئی۔ ہن آؤ سورہ یوسف کھولو، حضرت یوسف علیہ السلام دا بھی بچپن وہ کسے جھونپڑی چ نہیں، عزیز مصر وقت دے منسٹر دے وزیر دے محلے چ نبی دی پرورش، موسیٰ نبی دی پرورش بھی فرعون دے محلے چ، یوسف علیہ السلام دی پرورش بھی وزیر دے محلے چ۔ کہ والی آئی نا جدو کملی والے بھی بہت کہ اللہ پاک نے فرمایا دنیا والے ہو، میں جنیاں بھی کائنات سرداریاں سننا سرداریاں او ساری سرداریاں میں مصطفیٰ دی چوڑی چ رکھ دیتیاں۔ اے نبی اجلا کے سارے نبیاں دا سردار، ایدی امت ساری امتاں دی، اینو ملن والی کتاب قرآن ساری کتاباں دی بولو، اینو جڑے ہفتے دے 7 دن ملن گے او جمعے دا دن سارے دناں دا سردار ہے، سردار۔ اینو میں کسے دے محلے چ کیویں بھیجا، اینو میں کسے دی کوٹھی چ کیویں بھیجا؟ اگر میرا مصطفیٰ کسے دے محلے چ آیا، کسے دی کوٹھی چ آیا تے لوکاں نو کملی والے دی رحمت دا اندازہ کیویں ہوئے گا، اودیاں برکتاں دا اندازہ کیویں ہوئے گا؟ رب کہندا ہے میں اپنے سونے نو محلے چ نہیں بھیجنا، کوٹھی چ نہیں بھیجنا، کسے سرمایہ دار دے بنگلے چ بھی نہیں بھیجنا، اینو میں بھیجاں گا اس حلیمہ سعدیہ دی جھونپڑی وچ کہ جتھے حلیمہ سعدیہ دی 7 بکریاں چوں کسے ایک بکری دے تھن چ بھی دودھ نہیں ہوئے گا، اے میرا مصطفیٰ قدم رکھے گا، اس پورے علاقے وچ موسم بہار آ جائے گا، اے قدم سعدیہ دے گھر رکھے گا، اودیاں بکریاں دے تھناں وچ دودھ دیاں بہاراں آ جان گیاں، اے قدم رکھے گا حلیمہ دی اس گزری تے جھونپڑی وچ، لوکی دنیا دے بادشاہاں دے محلات نو بھول جان گے، لیکن مسلماناں دا ایک ایک بچہ قیامت تک حلیمہ دی جھونپڑی کو یاد رکھے۔ ہن سبحان اللہ کا وہ کیسا منظر ہوئے گا جدو مکے دے اندر دائیاں آئیاں اور ہر ایک دائی دیئے کوشش کہ محمد میری جوڑی وچ آ جائے، آمنہ دا لال میری گودی وچ آ جائے، عرش والے رب والوں آواز آئی دائیو اس میں اپنے سونے والا
ہر ایک دی چوڑی چ نہیں آئے گا۔ اور جنیاں بھی مائیاں تے دائیاں آئیاں سن، ہر ایک دی کوشش کے کملی والا مینوں مل جائے، ہر ایک دی کوشش کے مصطفیٰ میری چوڑی وچ آ جائے۔ ہر ایک آئی آمنہ دے دروازے تے، ہر ایک دی کوشش کے نبی مینوں ملے۔ آمنہ دے چاننیوں نال اکھ کھول کے بھی نہیں دیکھیا، ادھروں حلیمہ ساریاں فرماندیاں نے، ساریاں بیویاں تے عورتاں اپنی اپنی چھوڑی وچ بچے رہ کے ٹر گئیاں، میں حلیمہ کلی رہ گئی، میرے دامن وچ کچھ بھی کوئی نہیں، میرا شوہر بھی پریشان، میں حلیمہ آپ بھی پریشان۔ اس پریشانی کی حالت دے اندر اما ساریاں فرماندیاں نے، میں پھر سیدھا بیت اللہ وچ آ گئی، کیونکہ اما حلیمہ دا بھی یہ عقیدہ سی کہ الجھنا نوں سلجھان والا صرف اللہ، مشکلاں نوں حل کرن والا بولو بگڑیاں بنان والا کون؟ ماڑیاں نوں اونچا کرن والا، نیویاں دی باواں پھڑن والا۔ اما ساریاں آ گئی اور بیت اللہ شریف وچ آ گئی، آ کے غلاف کعبہ پکڑ لیا اور غلاف کعبہ پکڑ کے فرمایا پروردگار، ہر ایک دے دروازے تو بندہ خالی بھی ٹر سکتا ہے، لیکن پروردگار تیرے دروازے تو نہ آج تک کوئی خالی گیا تے نہ قیامت تک کوئی جا سکتا ہے۔ اما حلیمہ سعدیہ نے غلاف کعبہ پکڑیا اور غلاف کعبہ پکڑ کے آواز کینوں دیتی؟ اچھی کہو بلند آواز نال فرمایا اللہ میں نمانی دا تیرے سوا ہوں سہارا کوئی نہیں۔ ایک حلیمہ سعدیہ بھی اتھے روے بھئی، تے مکے دا سردار عبد المطلب وہ بھی غلاف کعبہ نو پکڑ کے روے۔ تے دوستو انی گل تے تو سمجھ ہوتی کہ اللہ پاک نے ہاں بندے دا رونا بڑا پسند ہے، بندے دا رونا اللہ نو بہت پسند ہے۔ بندہ رو پوے رب دے سامنے دن دے اجالے چ، بندہ رو پوے اللہ دے سامنے رات دے ہنیرے وچ، تے خدا دی قسم بندے دی اکھ چوں نکلیا ہویا ایک آنسو وہ ضائع نہیں جاتا، اللہ دی بارگاہ وچ اوہدا مل پے جاتا۔ سردار عبد المطلب نے دیکھیا عورت رو رہی، کہ اس بیوی نے دیکھیا اے بابا بھی کو رو رہے، اور سردار عبد المطلب جب پیدا ہوئے سن انہاں دے سر دے اندر ماں دے پیٹ چوں چند وال سفید آئے سن، چند وال سفید سن، اس لیے انہاں دا نام سی شیبہ۔ خیر سردار عبد المطلب چونکہ بیت اللہ شریف دے متولی سن، وہ قریب آئے اور قریب آگے کہنے لگے بی بی کون ہے، کیوں رونی ہے؟ انہیں آکھا تسی کون جی تے تسی کیوں روندے ہو؟ انہیں کہا میں تے سردار کتھوں دا؟ مکے دا، تے بیت اللہ شریف دا متولی آ۔ تے بی بی کہن لگی جدو اس دروازے تے سردار آ کے روندے نے تے پھر میری جی غریبنی نو بھی تے تھے ہی آ کے رونا چاہیے ہے نا۔ فرمایا تو کیوں رونا ہے؟ انہیں کہا تو کیوں رونی ہے؟ اما حلیمہ کہنے لگی میں طائف چو آئی ہوں، اور جنہاں نے حج عمرہ کیتا ہے انہوں نے پتہ ہے مکہ مکرمہ تو لے کے طائف کا کتنا سفر ہے، اوٹھوں میں آئی ہیں طائف چو مکے چ، پھر بچے لین واسطے بھولگی دائیاں آئی
بچے لے کے ٹر گئی تو میں کلی رہ گئی. تو کیوں رہ گئی؟ انہیں کہا میں جس دروازے تے بھی گئی ہوں مینوں کوئی دیندا ہی نہیں, مینوں کوئی دیندا نہیں. سردار عبد المطلب نو مائی حلیمہ کہنے لگی تو سردار ہو کے کیوں رونا؟ انہیں کہا مجھے تے رونی ہے نا کہ مینوں دیندا کوئی نہیں, میں رونا کہ میرا ایک یتیم پوتا ہے انہوں لیندا کوئی نہیں. مشیت نے آکھے عبد المطلب اے جملہ نہ کہے کہ انہوں لیندا کوئی نہیں, محمد اس سے جوڑی چ جائے گا جڑی جوڑی مینوں پسند ہوئے, جڑی جوڑی مینوں پسند ہوئے گی. سردار عبد المطلب نے آکھیا چل پھر میں ایڈریس دسنا, اس تارے چ جا کے وہ دروازے دی کنڈی کھٹکھٹا تے جا کے میرا نام لئی. کی کری؟ آواز آئی حلیمہ عبد المطلب کہہ رہا میرا نام لئی, جے تو جا کے میرا نام لیا کسی محمد نہیں ہو دینا, اوتھے جا کے صرف تو میرا ہی نام لینا, سبحان اللہ, صرف میرا ہی نام لینا. حلیمہ سعدیہ آئیاں بیت اللہ شریف سے لے کر امی آمنہ کے گھر کا دروازے تک کوئی لمبا چوڑا فاصلہ نہیں, بالکل قریب ہے. ہوں جدو اتھے آئیاں دروازے تے کھڑیاں ہوئیاں تے اما حلیمہ فرمانیاں نے باقی پورے مکے دے جس دروازے تے بھی میں گئی سا کسے دے دروازے تو اے ہو جی خوشبو نہیں آئی جے ہو جی خوشبو آمنہ دے کروا. کیوں نہ خوشبو آئے کہ خوشبو والا محمد اتھے ہوتا صلی اللہ علیہ وآلہ وسلم. دروازہ کھٹکھٹایا, اما آمنہ پوچھتی ہیں نے کون؟ فرمایا دائی بچہ لینے واسطے آئیاں. امی آمنہ نے کیا تیرے ورگیاں پہلے بھی آئیاں سا تے چھڑ کے ٹر گئیاں. مشیت نے آکھے آمنہ اے جڑی ہون آئی ہے نا او پہلیاں تیرے ورگیاں نہیں تے اے پہلیاں ورگیاں نہیں. دروازہ کھول, دروازہ کھولیا, اما حلیمہ نے قدم رکھیا تے قدم رکھ کے کہنے لگی آمنہ اپنا پتر تے بخانا ہے کتنے؟ سبحان اللہ. چلو میں نے تو کچھ ہویا تو مجھے اچھا اندر گئی, جا کے دیکھیا روایات چاہتا ہے کہ سفید چادراں وچ میرے نبی نو چادر اتے دے کے نا اما آمنہ نے سلایا. اما حلیمہ نے جدو سفید چادر رخ مصطفیٰ تو ہٹائی, روایات چاہتا ہے کہ امی حلیمہ فرمانیہ نے کہ میں چہرہ مصطفیٰ دیکھیا تو میں نے حضور دے چہرے دے نور دا نشہ چاہیا صلی اللہ علیہ وآلہ وسلم. تے اما حلیمہ فرمان لگی آمنہ جے اجازت ہوئے تے چوکلا. کیوں حضور نو بغیر اجازت تو کوئی چوک نہیں سکتا. اما آمنہ کو حلیمہ نے اجازت منگی تے ابو بکر صدیق نے آکھیا مولا جے تیری اجازت ہوئے تے میں محمد نو چوکلا. حلیمہ نے بھی حضور نو اٹھایا, ابو بکر صدیق نے بھی اٹھایا تے جے سبحان اللہ کہو تے گھوٹ ملا کر سبحان اللہ. حلیمہ دا چکنا ہو رہے, ابو بکر صدیق دا چکنا اٹھایا. امی حلیمہ نے اپنی چوڑی دے اندر میرا مصطفیٰ بولو صلی اللہ علیہ وآلہ وسلم اور اٹھا کے اپنی چوڑی وچ رکھ لیا. حلیمہ دیاں نظراں رخ مصطفیٰ
گھبرانا تو میرا نبی اٹھا لے اٹھا کے غار چ لے جا پھر کوئی مزار چ جائے گا کوئی نو غار چ لے جا یہ پھر تینو مزار چ لے کے سو جائے گا 1400 سال بعد اگر کسی عاشق نے آکھیا ہوئے کہ میں کملی والے نو ملنا ہے آواز آئے گی محمد عام جگہ تو نہیں ملنا ابو بکر دی بیٹی عائشہ صدیقہ دے حجرے دے وچوں مل جائے گا توجہ میرے معزز سامعین اما حلیمہ نے میرا مصطفیٰ اٹھایا اٹھا کے فرمایا آمنہ اے مینوں دے دے اس بچے دی پرورش میں کراں گی آمنہ فرماندیاں نے حلیمہ اے یتیم ہے ایدا باپ دنیا وچ کوئی نہیں غیبی آواز آئی حلیمہ اے صرف یتیم بن کے نہیں آیا اے درے یتیم بن کے آیا اے صرف یتیم بن کے نہیں آیا اے کائنات دا نصیب بن کے آیا اے اللہ دا حبیب بن کے آیا اے شمس الضحیٰ بن کے آیا اے بدر الدجا بن کے آیا اے میرے مولا سی جننے بھی ایتھے بیٹھے ہیں موت تو پہلا ایک دواری اپنے اپنے خواب وچ سانو حضور دا دیدار نصیب ہو جاوے آقا دی زلف مبارک دی زیارت نصیب ہو جائے آقا دا چہرہ مبارک دیکھنا نصیب ہو جائے آقا دا اس چہرے دا جمال دیکھنا نصیب ہو جائے آمین کہو حلیمہ میں تیرے ورگی قسمت کی تھو لے کے آواں کوئی خواب وچ نبی نو ویکھے کوئی سامنے بہ کے ویکھے حلیمہ کنے مقدراں والی ہے جڑی جھولی وچ لے کے مصطفیٰ نو ویندی پئی ہے اچھا امی آمنہ کہنے لگی ہیں کوئی طے کرنی اس مزدوری فرمان لگی حلیمہ آمنہ جنہوں اے تیرے ورگا تیرے لال ورگا لال مل جائے انہوں پیچھے کی چاہیے اچھی بولو جی تیرے پتر ورگا پتر جنہوں مل جائے پیچھے کمی رہ جاندی بولو بھائی پھر آپ سنتے رہتے علماء سے پھر چکے حضرت حلیمہ سعدیہ نے تے اماں سعدیہ فرمانیاں نے پھر میری زندگی سے ایک دن ایسا بھی آیا کہ میرا ایک اور بھی پتر سی میں اپنے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی سجی سائیڈ تو دودھ پلاندی سا تے اپنے دوسرے بیٹے نو کھبی سائیڈ تو دودھ پلاندی سا تے ایک رات میرے دل وچ خیال آیا کہ چلو آج محمد نو ادھروں کھبی سائیڈ تو پلا لیں امی سعدیہ فرمانیاں نے میں چولی چ رہ کے بیٹھی کہ میرا محمد میری کھبی سائیڈ تو دودھ پیوے لیکن میرے محمد نے لب بھی نہیں کھولے اپنے ہونٹ مبارک نہیں کھولے اور حضور نے آندے آثار دسیا ماں میں حق مارن نہیں آیا میں حق والے آنو حق دین واسطے آیا حق اور اے ہوئی علماء لکھ دینے کہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی عادت سی آپ دی سنت ہے محفل وچ کپڑا پہنو تے کپڑا پہن لگے دائیں سائیڈ تو شروع کرو جوتی پہنن لگے سجا پیر پاؤ دائیں طرف تو حضور پسند فرماندے سن اما حلیمہ سعدیہ فرمانیاں نے جدوں میں لے کے گئی نا اپنے گھر دی چوپڑی دے باہر ہن میں کدی اپنی چوپڑی ول ویکھاں تے کدی میں سرکار مدینہ ول دیکھاں تے امی سعدیہ فرمانیاں ہن میرے دل وچ خیال آیا کہ کتھے کائنات دا سردار تے کتھے میری او مالی جی چوپڑی تے چگی تے کلی تے آواز آئی کہ آمنہ حلیمہ فکر نہ کر اے آندا ہی اوتھے وچ جتھے پہلے کچھ نہ ہو تے جدوں اے قدم رکھ لوے پھر اے قدم رکھن تو بعد اوتھے تھوڑا نہیں رہندیاں اوتھے اللہ دی رحمتاں دے ڈیرے لگ جاندے چوک اما حلیمہ سعدیہ آخر رضی اللہ تعالیٰ
اما سادیاں اندر لے کے محلے دی عورتاں ہو گئیاں جا کے حضور دے چہرے تو کپڑا ہٹایا اور اس چہرے مبارک جو حسن تے نور دیاں کرنا نکلیا امی سادیاں فرمادیاں نے اے چراغ دیاں روشنیاں نہیں اے میرے محمد دے نور دیاں چمکاں نال میرا گھر روشن ہو گیا سبحان اللہ کے اور گل کماں ساری عورتاں کہن لگیاں حلیمہ اسی ساڈے بچے تے پیشاب کردے نے بستر تے اسی ساریاں کٹھیاں ہو کے اس جمعے تے آ کے ناپاک کپڑے دھوندیاں تے 4 سال دا عرصہ ہو گئے ساریاں اتھے آنیاں تو کدے بھی نہیں آئی امی سادیاں نے فرمایا کیوں میرے محمد نے کدی بولو برات بستر تے کیتا ہی ہن جے سبحان اللہ کو تے بہت جملہ کہنا دو لا تھوڑا جائے فرمایا تواڈے پاکاں نو بھی پلید کر دیندے تے محمد پلیداں نو بھی پاک کرن واسطے سبحان اللہ جی بولو یا سبحان اللہ تواڈے تے پاک کپڑے نو ناپاک کر دیندے میرا محمد تے ناپاکاں نو بھی پاک کرن واسطے آئے او مزکی بن کے آئے پاک کرن واسطے آئے اور انہیں صرف کپڑے پاک نہیں کرنے یہ قدموں وچ ابو بکر آئے گا اودا دل بھی پاک کر دے گا عمر نبی دے قدموں وچ آئے گا عمر دا دل بھی نبی پاک کرے گا عثمان نبی دے قدموں وچ آئے گا عثمان دا دل بھی نبی پاک کرے گا علی دے قدموں وچ آئے گا اودا دل بھی پاک کرے گا 1.25 لاکھ صحابہ آن گے میرا مصطفیٰ ساریاں نو پاک کر کے جنت دا حقدار بنا دے گا پھر معزز سامعین ساری عورتاں کہن لگیاں اچھا ساڈے تے کپڑے پاکاں نو نہ پاک کرن حلیمہ کہے میرا تے نہ پاکاں نو بھی پاک کرن واسطے آئے ادھروں حضور دی عمر مبارک ہوئی صرف 3 مہینے 3 مہینے اور 3 مہینے دی جدو عمر ہوئی اما سادیاں فرمانیاں نے میں ایک دن ویکھیا کہ میرا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایج کر کے دیوار پہ ہاتھ رکھیا اور حضور نے کھڑے ہون دی کوشش کر کی تھی امی فرمانیاں نے میں ڈر گئی کدھرے میرا محمد ڈگ نہ پوے جدو میں چل کے اپنے لال تک آئیاں محمد نے دیوار دا سہارا چھڑ دیتا تے حضور ٹرن لگ پے سبحان اللہ حضور ٹرن لگ 3 مہینے دی عمر حضور چلن لگ پے سبحان اللہ کنے مہینے دی 3 مہینے تے جدو 6 مہینے دی عمر مبارک ہوئی نا حضور دی تے حضور دوڑن لگ پے سبحان اللہ تے جدو 9 مہینے دی عمر مبارک ہوئی حضور وہ تیر اندازی بھی کرن لگ پے سبحان اللہ ان کے سبحان اللہ کو تے میں کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اتنی چھیتی ٹرن لگ پے اتنی چھیتی تیر اندازی کرن لگ پے ہو آقا فرمانے نے میری دنیا دی عمر 19 نہیں جنی پہلے نبیاں دی سی سانوں تے صرف 63 سال ملے نے او اسی بھوڑے سے رہ کے نہیں گزارنے او جاگ بیٹھ جا او جاگ کے اٹھ کے امت نو غیراں دے دراں تو ہٹا کے اللہ دے در تے لے آنا ہے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جدو اس چھوٹی جی عمر ٹرن لگ پے صرف 4 سال تک حضرت حلیمہ سعدیہ دے گھر میرا نبی رہا کتنے سال 4 سال 4 سال دی عمر دا بچہ بکریاں نہیں چرا سکتا آئی دا بچہ لیکن وہ صرف حضور دی خصوصیت سے نبی دی شان سے
کہ مفسرین لکھتے ہیں حضور آئے سن تے حلیمہ دی صرف 7 بکریاں سن تے اونا 4 سالاں وچ 7 نو اللہ نے 700 بنا دتا۔ اینیاں بکریاں اگے اگے تے کائنات دا سردار اونا بکریاں دے تے محلے دیاں ساریاں عورتاں اپنے بچیاں نو ڈانٹ دیاں سن اور کہندیاں سن اوتھے بکریاں چار کے آیا کرو جتے حلیمہ دی بکریاں چار دیاں نے بچے ماواں نو کہندے نے کہ اسی اوتھے ہی چار دے اسے جنگل وچ رہ کے جانے اور دا کہندیاں نے پھر فرق کی ہے کہ ساڈیاں بکریاں ہون تے تھانا وچ دودھ نہیں ہوندا حلیمہ دیاں بکریاں ہون تے تھان دودھ نال لبریز ہو جاندے نے او بچے کہندے نے اپنی اپنی ماواں نو ام فرق اے وے کہ انہاں بکریاں دے چران والے اسیاں تے حلیمہ دی بکریاں نو چران والا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ السلام ایک دن بکریاں بیچار دے سن اما سادیہ دا بیٹا بھی نال حضور علیہ السلام بکریاں چار دے سن ادھروں حضرت جبریل آ گئے ایک فرشتہ ہو گیا انہاں آ کے میرے نبی نو زمین تے لٹایا لٹا کے میرے نبی دا سینہ چاک کیتا اور سینہ چاک کر کے سونے دی جنت دی پلیٹ وچ رکھیا رکھ کے زمزم دے پانی نال میرے مصطفیٰ دا قلب مبارک دھوتا اور دھو کے واپس رکھیا اس نے بچے نے جدو ویکھیا کہ میرے قریشی بھائی دا سینہ چیر ہے اما سادیہ دا بیٹا پریشانی دی حالت دے اندر دوڑدا دوڑدا اپنی ماں تک آیا اور آ کے آکھے اما حلیمہ اما آج جنگل وچ کوئی 2 بندے آئے نے انہاں میرے قریشی بھائی نو زمین تے لٹایا اودا سینہ چیر رہے نے اما حلیمہ دی چیخ نکلی کیونکہ ماواں تو پتراں دے دکھ نہیں ویکھے جاندے ماواں تو اولاداں دے دکھ برداشت نہیں ہوندے اما سادیہ اپنے گھر چوں نکلی سیدھا اس جنگل وچ آ گئی جتھے میرے آقا موجود بکریاں بیچار دے سن روایات دی چوندا امی نے دیکھیا کملی والا ایک درخت دی اوٹ وچ کھڑا ہے اور اما حلیمہ سامنے آیا آ کے حضور دا متھا چومیا حضور دا منہ چومیا اپنے بیٹے دا جوبا دے بٹن کھولے کھول کے ویکھیا کہ حضور دے پورے جسم اطہر تے کسے کٹ دا نشان کوئی نہیں کسے چیز دا بھی نشان کوئی نہیں آج دنیا کہتی جی سائنس ترقی کر گئی آج دل دا بائی پاس سائنس جدید طریقے نال کرے تیری سائنس نے آج ترقیاں کی دیا نے ایک کم تے اللہ پاک نے 1400 سال پہلا اپنے فرشتیاں دے ذریعے اپنے نبی دا سینہ چراغ کاٹ کرا کے اپنے نبی دا دل وچوں کڈ کے اس دل نو دھو کے پھر واپس رکھ دیتا اپنی سادیہ فرمانیاں نے قسم اس پیدا کرن والے رب نے ناری محمد دے سینے تے ایک بھی نشان موجود نہیں سبحان اللہ بولو ذرا سارے سبحان اللہ اما حلیمہ فرماندیاں نے انج بھی کدی کدی ہویا کہ میں رات نو سوندی ساں تے میرا محمد جاگدا سی سبحان اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اما حلیمہ فرماندیاں نے میں ایک رات پریشانی چ بیٹھ گئی کہ یا اللہ کدھرے میرے محمد نو پوری نظر تے نہیں لگ گئی اور انج بھی روایات ہی چاہتا ہے کہ اس قبیلہ بنو سعد دیاں جنیاں بھی عورتاں سن ساریاں آگے ایک دن کہنے لگیاں حلیمہ ساڑھے مرداں نے تیرے وال سانو بھیجے ہے کہ وہ یہ کہہ رہے ہیں کہ حلیمہ نو پوچھو انہوں پورے قبیلہ بنو سعد دا سردار نہ بنا دئیے اما حلیمہ نے فرمایا
مینوں تہاڈی قبیلے دی سرداری دی کوئی لوڑ نہیں، میری جھولی چ رب نے کائنات دا سردار صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور اس 4 سال دے عرصے جنی دیر حضور اما سعدیہ کو رہ، امی سعدیہ کدی کدی میرے نبی نو لے کے طائف تو مکے چاندیاں سن، آ کے اما آمنہ نو ملا کے لے کے جانیاں سن، اور اما آمنہ اپنے بیٹے نو جدو ویکھیا نا کہ 6 مہینے دی عمر دوڑن لگ پیا، تیر اندازی کرن لگ پیا، اور کملی والے دی نبوت دیاں خوشبواں تے معجزات تے شاناں، اور اما سعدیہ فرمانیاں نے کدی کدی میں اپنے گھر دے شہر وچ اپنے بچے نو دھوپ وچ لٹا دیندی تے میں کی دیکھدی سا کہ میرا پتر جدو دھوپ وچ لیٹدا سی نا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، تے آسمان دے بدل دا ٹکڑا سبحان اللہ کہو جی ایک دن حضور جا رہے سن مکے دی گلی چ، ابو جہل مل پیا، ابو جہل کہنے لگیا تسی نبی ہو اللہ دے؟ نے فرمایا ہاں میں اللہ دا نبی ہوں۔ ابو جہل کہنے لگے اگر تسی اللہ دے نبی ہو کہ اسی تانوں نہیں مانتے، نعوذ باللہ، اپنے رب نو کہو کہ ساڈے تے پتھر برسا، کی کرے پتھراں دا میل پاوے۔ حضور نے فرمایا میں اللہ نو کہاں اللہ پتھراں دا میل پاوے، لیکن تسی جو نبی ہو تے اسی تانوں مندے نہیں تے پھر ساڈے تے پتھر پینے چاہیے نے نا۔ اللہ نے نبی نے جی کر کے چوری چکی، دامن پھیلایا، ہاتھ اٹھا کے فرمایا میرے اللہ اے جی کیا جب ابو جہل تے دوجے کافراں نے کہ رب نے آکھیا کملی والے اے آندے نے کہ پتھر برسن، میں رب انہاں نوں کیویں تباہ کراں جس نام وچ محمد دی ذات موجود ہے، انہاں نوں میں کیویں انہاں تے پتھر برساواں جتھے کملی والے دی ذات موجود ہے۔ کملی والیا تو تے مکے وچ قدم رکھیا، تیرے پیراں دیاں تلیاں نے میرے مکے دی دھرتی تے قدم رکھیا، اسی اس مکہ شہر نو قسماں اٹھا کے قرآن چونو بیان کیتا، اے میرے پیارے محبوب جتھے تسی ہوو گے اتھے عذاب مفسرین لکھ دے نے کہ اج بھی جدو امت گناہ کر دی، امت دے گناہاں نو ویکھ کے اللہ نو غصہ ہوندا ہے کہ زانی زنا کردا ہے، شرابی شراب پیندا ہے، جواری جوا کھیلدا ہے، ڈکیل ڈاکہ ڈکیتی کردا ہے، لوگاں دیاں عزتاں لوگ لٹدے، اللہ پاک نو غصہ آندا ہے کہ انہاں نوں میں تباہ و برباد کراں۔ لیکن جب خدا دا عذاب اللہ نو غصہ آندا ہے کہ میرے محبوب دے گنبد خضرا نو ویکھ کے اج بھی خدا دا عذاب رک جاتا ہے، اج بھی خدا دا عذاب رک جاتا ہے، اللہ معاف کر دیندے نے۔ اسے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یا اللہ پہلیاں قوماں گناہ کر دیا سن کہ صبح تو انہاں دی شکلاں بدل جاندیاں سن، تے میں تیرا محمد تیری بارگاہ وچ دعا کرنا کہ یا اللہ میری قوم امت دیاں شکلاں نہ بگاڑ، چاہے لاکھ بھی گناہ کر لین، آج اس امت دے گناہ پہلیاں امتاں دے گناہاں نالوں گھٹ کوئی نہیں، لیکن ساڈے پیچھے حضور دیاں دعاواں دا پہرا ہوا ہے۔ حلیمہ سعدیہ دے گھر نبی آ جائے تو خوشحالی آئی، بولو برکت آئی۔ اور اگر آج مسلمان دی زندگی چ میری تواڈی زندگی چ نبی دی سنت آ جائے، نبی دی غلامی آ جائے تو کیا ساڈے گھراں وچ خوشحالی نہیں آئے گی؟ چلو بھائی ساڈے گھراں وچ برکت نہیں آئے گی؟ ہن کملی والے تے روزہ پاک وچ موجود نے نا، حضور نے اپنی سنت دیتی ہے پوری امت کو کہ میری سنت سے عمل کر، غمی ہوئے خوشی ہوئے حضر ہوئے سفر ہوئے زندگی دا کوئی موڑ ہوئے
تو کملی والے دی سنت تے عمل کر، تیرے معاشرے وچ اینی خوشحالی تے برکت آئے گی جی میں حلیمہ سعدیہ دی چوپڑی وچ برکت۔ اللہ پاک نے سمجھن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا